اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ونشهد ان محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما رب زدني فهما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من کان یرید العزة فَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا۔ ساریاں تعریفاں اللہ سبحانہ و تعالی ذات پاک واسطے جو ساری کائنات دا مالک رازق اور حاکم، اس اللہ تعریفات دے بعد بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الانبیاء امام الانبیاء احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جنہاں نو اللہ پاک نے ساری کائنات دا سردار بنا کے اور اللہ دی مخلوق دا غم خار بنا کے اللہ کریم نے اس کائنات دے اندر خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم بنا کے مبعوث فرمایا۔ سامعین محترم، قرآن پاک دی آیت دا کچھ حصہ میں تساں حضرات دے سامنے تلاوت کیتا ہے۔ اس دے اندر اللہ رب رحمان نے ارشاد فرمایا، من کانا یرید العزہ، جیڑا شخص عزت دا خواہش مند ہے، جس دا یہ ارادہ ہے، جس دی یہ تمنا ہے، جس دی یہ آرزو ہے کہ مینوں عزت ملے، وہ سب تو پہلے یہ عقیدہ اپنا بنائے فَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا۔ سب تو پہلا وہ دا ذہن، وہ دا عقیدہ، وہ دا نظریہ یہ ہوئے کہ ساری دی ساری عزت جیڑی ہے اللہ رب رحمان دی خاطر، ساری عزت اللہ دے اختیار اور اس دے قبضے دے اندر۔ اللہ سبحانہ و تعالی جس نو جتنی عزت چاہن عطا فرمان، اور یہ ساری تقسیم عزت دی اللہ سبحانہ و تعالی دے اختیار دے اندر۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے کفار نے یہ بات کہی، لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظیم۔ کافر کہنے لگے اب مکہ بہت بڑی بستی ہے، طائف بہت بڑی بستی ہے، انہاں دونوں بستیاں وچوں
اگر اللہ نے قرآن اتارنا سی کسی وڈے بندے تے اللہ پاک قرآن پاک اتار دے، وہ وڈا کنوں سمجھتے سن؟ جہاں خاندان بڑا ہوئے اور کنبہ قبیلہ بڑا ہوئے، دولت مال بڑا او دے کول ہوئے۔ تو اللہ سبحانہ و تعالیٰ نے جیڑی بات فرمائی وہ بات سنیا جے۔ اللہ حکم الحاکمین ارشاد فرماندے نے، میں دنیا دا مال تقسیم کرن لگیا کدی کسی کو نہیں پوچھیا اینو کنا مال دیاں، اینو کنا مال دیاں، حسن دین لگیا نہیں پوچھیا، مال دین لگیا، اقتدار واسطے کدی نہیں پوچھیا، اور زمین واسطے کدی نہیں پوچھیا، اور دنیا دا ساز و سامان تقسیم کرنے واسطے میں کدی نہیں کسی کو پوچھیا۔ تے قرآن پاک دین لگیا میں تانوں پوچھدا کہ میں کنوں قرآن دے؟ فرمایا قرآن پاک نازل کرنے واسطے میں تانوں پوچھدا بھئی قرآن پاک کنوں دیاں؟ فرمایا میں دنیا اپنی مرضی دے نال تقسیم کرنا تے میں نبوت بھی اپنی مرضی دے نال جنوں پسند کرنا وا عطا کرنا وا، تے قرآن بھی میں اپنی مرضی دے نال جنوں پسند کیتا ہے انہوں عطا کرنا ہے۔ رب العالمین فرماندے نے عزت میرے اختیار دے میرے قبضے دے اندر ہے، میں ساری دنیا ساری کائنات سارا جہان اور سارے جگ دے وچوں قرآن پاک نازل کرنے واسطے اپنے سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل مبارک دا انتخاب کیتا ہے۔ سارے آواز ہوتی رہن دیو، آواز تیز نہ کرو، بہترین آواز، ساری دنیا کٹ کرو آواز، ساری دنیا وچوں میں اپنے مصطفیٰ علیہ السلام، بس ٹھیک ہے، اپنے مصطفیٰ علیہ السلام نو پسند فرمایا۔ اور دیکھو انبیاء علیہ السلام سارے عزت والے، سارے وقار والے، سارے عظمت والے، سارے فضیلت والے، مگر اللہ رب العالمین فرماندے نے ختم نبوت دا تاج پہنان واسطے، آخری پیغمبر بنان واسطے، آخرت مبعوث فرمان واسطے، ساری دنیا دا سردار اور غمخار اور ساری دنیا دی بہار بنان واسطے میں پیارے مصطفیٰ علیہ السلام دا انتخاب فرمایا ہے۔ میرے قرآن دے بعد، میں قرآن پاک دے نازل کرن دے بعد کسی اور کتاب دے نازل کرن دی گنجائش نہیں رہن دی تھی۔ اسی طرح میں اپنے حبیب علیہ السلام دے سار مبارک دے اتے ختم نبوت دا تاج پہنا کے مبعوث فرمایا ہے۔ میں کسی اور نبی دے گنجائش ہی نہیں رہن دی تھی بھیجن دی۔ میرے مصطفیٰ دے بعد میں رحمان ہو کے کہہ رہا کہ کوئی گنجائش نہیں، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے انتہائی معزز محترم معظم اور مکرم سامعین کرام، او پتر اینو بند کر، میرے دوستو اور میرے عزیزو، پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت، شان، مقام، اور دیکھو اے میں کتنا دل میرا خوش ہویا ہے کہ الحمدللہ نویں مسجد اور ماشاءاللہ چمکدی ہوئی لشکدی ہوئی مسجد اللہ دا گھر، پرانے مولوی، نویں مسجد، اللہ تیری شان تو صدقے جائی۔ مگر ایک گل میرا دل اتنا خوش ہویا ہے کہ چک دی نسبت حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ والے چک حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نام تے، اور میں صدقے جاواں مسجد احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام تے۔ کیا بہارہ نے، کیا رحمتہ نے۔ اور میں نے اس جگہ تے مسجد دے نام دے حوالے نال اور چک دے نام دے حوالے نال ایک گل یاد آئی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دعا فرما رہے نے، آپ دے الفاظ مبارک، آپ دی زبان تے جڑے کلمات آئے، آپ دی زبان مبارک تے جڑے جملے آئے، سچی زبان، سچی زبان، پکیزہ زبان، صاف زبان، شفاف زبان، اور بے مثال تے با کمال تے لاجواب زبان، اور ہر وقت اللہ دا ذکر کرنے والی زبان، اور اللہ دی ذات پاک دے ذکر دے نال ہمیشہ سچ بولن والی زبان۔ سبحان اللہ۔
آپ نے دعا کی تھی حضرت علی رضی اللہ تعالی عنہ نو بھیج کے نا لشکر دے نال، تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ مبارک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا فرما رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنی زبان پاک وچوں یہ جملے ارشاد فرما رہے نے، میرے اللہ اے میرے اللہ اے میرے اللہ، مینوں اس وقت تک اس کائنات تو نہ لے جائیں جب تک مینوں علی رضی اللہ تعالی عنہ نہ وکھائیں، جب تک میں اپنے سونے علی نو واپس آ کے ویکھ نہ لواں جڑے لشکر دے نال گئے نے، جب تک میرا علی مینوں وکھا نہ لئی ربا مینوں اس دنیا تو نہ لے جائیں۔ احمد مجتبیٰ دعا فرما رہے نے، بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایتھے پھر ایک بات ذہن چ رکھو، مالک دیاں تقسیماں نے، مالک کائنات دا فیصلہ ہے، رب ذوالجلال دیاں مرضیاں، خالق کائنات دا حکم چلدا ہے، اللہ سبحانہ و تعالی دیاں تقسیماں نے۔ غور کریا جے علی چک والےو، دھیان نال سنیا جے، میں صدقے جاواں ساری دنیا ساری کائنات سارا جہان اور سارا جگ جیڑا ہے وہ مصطفیٰ علیہ السلام دی ذات پاک نال پیار کرے، اور احمد مجتبیٰ علیہ السلام سونے علی المرتضیٰ دے نال پیار کرے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دیاں تقسیماں نے، مالک دیاں، اور ایتھے ہی بس نہیں، محبت دی گل آئی ہے، مینوں اللہ پاک دی ذات نے اور ایک گل یاد کرائی، اور ایک گل مالک نے یاد کرائی، حضرت پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی ارشاد فرما رہے ہیں، میرے اللہ مینوں حسن و حسین رضی اللہ تعالی عنہ دے نال پیار ہے، رضی اللہ تعالی عنہما، مینوں حسن و حسین جنت دے نوجواناں دے سردار، مینوں میرے نواسیاں دے نال پیار ہے، اللہ تسی بھی انہاں نال پیار فرمایا کرو۔ تے اگلے جملے اس تو اگے، اللہ جیڑے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما نال پیار کر دے نے، اللہ جی تسی انہاں نال بھی پیار فرمایا کرو۔ محبت دیاں گلاں، پیار دیاں گلاں میرے دوستو، بعض چیزاں، اور دیکھو اللہ دی تقسیم جو نبی علیہ السلام نے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے بارے الفاظ کہے، وہ حضرت عمر دے بارے نہیں آکھے رضی اللہ تعالی عنہ، جو حضرت عمر دے بارے کہے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے نہیں آکھے، جو حضرت عثمان دے بارے کہے نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے بارے نہیں کہے۔ اپنا اپنا مقام، اپنا اپنا شان، اپنی اپنی قسمت، اپنا اپنا مقدر، اپنا اپنا نصیب۔ رب دے حبیب علیہ السلام دی ذات پاک نے کیسے پیارے جملے، کیسے پیارے الفاظ ادا فرمائے، اور سارے صحابہ دے بارے جڑے الفاظ بولے نا نبی علیہ السلام نے، وہ سن لو۔ آپ نے فرمایا میرے صحابہ دا احترام کرے آجے، میرے صحابہ دا احترام کرے آجے۔ اور ایک حدیث پاک، میرے صحابہ نو گالیاں نہ دے آجے۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات دیکھو نا، کوئی بھی بندہ اچھا بندہ دنیا تے وہ دے جڑے یار ہوندے نے نال چلن والے، انہاں بندہ اونج ہی چنگا کہندا، یارا چنگا بندہ ہے، اے دے نال بہن والے کڈے چنگے بندے نے، اے دیانتدار، اے دے یار دیانتدار، اے بڑا حیادار، اے دے بیلی حیادار، اے بڑا وفادار، اے دے بیلی وفادار، اے بندہ بڑا سردار ہے، اے دے یار بھی بڑے تابعدار تے بڑے وفادار تے بڑے اچھے نے۔ میرے دوستو آپ ہی تسی فیصلہ کرو، علی چک والےو آپ ہی فیصلہ کرو۔ بدر منیر علیہ السلام تو اچھا سچا سچا اچا کائنات دے رب نے ہور کوئی نہیں بنایا، تے بدر منیر علیہ السلام دا جیڑا یار ہوئے گا اللہ دی قسم وفادار ہی ہوئے گا، کدی بے وفا نہیں ہوئے گا۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا جڑا یار ہوئے گا، تے پھر باوجود اس بات دے کہ نبی علیہ السلام نام ہی نہ فرما دے
میرے صحابہ دی عزت کرے آجے تے خود بخود ہی بندہ سوچ دا ہے سونے دا یار جیڑا او تے عزت دے لائق ہے، او تے احترام دے لائق ہے، او تے عظمت دے لائق ہے، او تے وقار دے لائق ہے، او تے محبت دے لائق ہے، او تے پیار دے لائق ہے، او تکریم دے لائق ہے، او تعظیم دے لائق ہے۔ باوجود اس بات دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے میرے صحابہ دی عزت کرے آجے، نالی نبی علیہ السلام دا فرمان پاک لا تسبوا اصحابی، میری سرکار فرما دے میرے یارانو مندہ نہ بولے آجے، اتنا یاران دا خیر خاص ہونا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور صحابی دی تعریف کیا ہے، سبحان اللہ، صحابی دی تعریف سن لو، لبوں پہ کلمہ پڑھن تو بعد نبی علیہ السلام دی غلامی اختیار کرن تو بعد پاک پیغمبر علیہ السلام دا تابعدار بنن تو بعد کلمہ پڑھن تو بعد جڑا نبی علیہ السلام دی زیارت کرے، نبی علیہ السلام دا دیدار کرے، نبی علیہ السلام دے چہرہ پر انوار نو تکے، پاک پیغمبر علیہ السلام دے آنکھیں لگے، نبی علیہ السلام دی ذات پاک دا میرے دوستو پاک پیغمبر علیہ السلام دا دیدار کرے، ملاقات کرے، آپ نو ویکھے جنوں نبی علیہ السلام دی ذات پاک نو جنہیں کلمہ پڑھ کے ویکھ لیا وہ صحابی ہے۔ اور اہل دل بڑی پیاری بات کردا ہے، یار اینو سپیکر نو نہ کوئی بندہ چھیڑے، اللہ جاندا جے میں کام خراب نہ کرے جے، میرے وال توجہ کرو، اے اس طرح ہی جے کہ جویں تساں نا پکی تے گڑا پانا، سپیکر نو نہ چھیڑیا جی، توجہ فرمایا جے ذرا، جیڑی گل میں تانوں سنانا سپیکر بڑا ودیا، چلو میں اللہ جاندا تانوں یہ گل ضرور سنانا کہ مکے مدینے تو بعد اگر سپیکر دا ٹھاٹ آیا تو علی چا کے جایا، ایمانداری دی نہیں تے میں تانوں کی دساں شوں ہوئے شاں ہوئے مر گئے ہوئے او کرو آ کرو، اس واسطے توجہ فرمانا۔ صحابی دی تعریف سن لو، میں صدقے جاواں، میں قربان جاواں، لبوں پہ تبسم گلابی گلابی، جبیں پہ پسینے کی موج آفتابی، نظر انقلابی قدم انقلابی، چلا جا رہا ہے نبی کا صحابی۔ اللہ اللہ اللہ، رضی اللہ تعالیٰ پاک پیغمبر علیہ السلام دا یار، نظر بھی انقلابی، قدم بھی انقلابی، سوچ بھی انقلابی، میں صدقے جاواں عمل بھی انقلابی، اور میرے دوستو تقریر بھی انقلابی، اور نام بھی انقلابی، بہنا بھی انقلاب، کھلونا بھی انقلاب، بولنا بھی انقلاب، انہاں نو کہندے نے مدینے والے دے اصحاب۔ سبحان اللہ پاک نے انہوں نے بڑی عزت عطا فرمائی، اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ۔ اور پھر اہل بیت دا احترام، اہل بیت دی عزت سنو قرآن پاک، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیو بیویو، تسی عام عورتاں ورگیاں نہیں، گل سنن والی جے، تسی عام عورتاں ورگی، مالک کائنات فرما رہے نے، رب ذوالجلال فرما رہے نے، تسی عام عورتاں ورگیاں نہیں، تہاڈا بڑا مقام ہے، تہاڈا بڑا شان ہے، تہاڈی بڑی فضیلت ہے، میں تہانوں مومناں دیاں ماواں بنایا ہے، تسی مومناں دیاں روحانی ماواں جے، اس واسطے تہاڈی حیثیت میں بڑی بنائی، تہاڈی فوقیت میں بڑی بنائی، تہاڈی اہمیت میں بڑی بنائی، میں تہاڈا بڑا وقار شان تے مرتبہ تے مقام بنایا ہے کہ تہانوں نبی سلطان دیاں بیویاں بنایا ہے، میں تہانوں نبیاں دے امام دیاں بیویاں بنایا ہے، تسی عام عورتاں ورگیاں نہیں، اس واسطے تہاڈا نکاح میرے مصطفیٰ دے نال ہویا ہے، تسی جہان دیاں عورتاں وچوں تہاڈا مقام ہی وکھرا ہے۔ واہ ربا،
میں تیری ذات تو صدقے جاں جیڑی نکاح چاہے انہوں تو کمے کہ وکھرا مقام دا جیڑا پاک پیغمبر علیہ السلام دا نواسا بنے او جہان وچوں وکھرا مقام، نبی علیہ السلام دی بیٹی بن جائے جیڑی اس دا وکھرا مقام، نبی علیہ السلام دا جو سسر بن جائے اس دا وکھرا مقام، نبی علیہ السلام دا جو داماد بن جائے اس دا وکھرا مقام، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دا جو خادم بن جائے اس دا وکھرا مقام۔ ایتھے تے اللہ پاک دی ذات پاک نے سونے دے نوکرانو دنیا دا سردار بنا دیتا ہے، اپنے وقت دے لوگاں دا سردار بنا دیتا ہے۔ انج کہہ لو جن نے سونے نبی دی نوکری کیتی ہے، خدمت کیتی ہے، وہ سارے جہان دے خادماں دا سردار ہے، وہ سارے جہان دے نوکران دا سب تو وڈا سردار ہے جن نے محمد عربی دی نوکری کیتی ہے۔ آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نیڑے نیڑے ہو جاؤ، انج میں تو انہوں ایک آج نا پشین کوئی دے دیا، پشین کوئی دے دیا۔ میاں عرفان صاحب میرے جناب محترم المقام ساڑھے خصوصی مہمان، میاں احتشام صاحب ساڑھے قابل احترام، اور علی چک دی جماعت سارے سنو، میں تو انہوں ایک پشین کوئی دین لگا، پشین کوئی سن لو۔ ماشاءاللہ ڈار صاحب ماشاءاللہ میرے بھائی جان تشریف لے آئے، دھیان نال سننا ذرا میرے دوستو، احسان ڈار صاحب تا تسی بھی سنو، سارے سنو توجہ نال میرے دوستو۔ میں ایک خوشخبری تو آنو سنان لگا، چھوٹی جی مسجد پہ لگ دی ہے، صرف لگ دی نہیں پہ ہے بھی چھوٹی ہے، صرف لگ دی نہیں پئی ہے بھی چھوٹی ہے، جگہ تھوڑی ہے، تو آنو ایک پشین کوئی دینا رحمان تے توکل کر کے، مالک تے توکل کر کے، یا اللہ مسافر بندہ، میں گناہگار بندہ، عاجز انکسار بندہ، بے علم بے عمل بے عقل بندہ، ایک پشین کوئی کرن لگا تیرے اتے مان کر کے، تیرے تے توکل بھروسہ کر کے، تھوڑا عرصہ گزرے گا ایک کنال جو ہو جائے گی انشاءاللہ، پھر تھوڑا عرصہ گزرے گا 2 کنال جو ہو جائے گی، پھر انہوں اللہ اتنی مقبولیت عطا فرمان گے، اے 4 کنال جو ہو جائے گی، علاقہ سارا ایتھے جمع ہویا کرے گا، لوگ کہیں گے یہ 2 دن میں کیا ماجرا ہو گیا کہ جنگل کا جنگل ہرا ہو گیا۔ انشاءاللہ کہو، سارے مل کے کہو انشاءاللہ۔ میرے دوستو اور میرے بزرگوں، پاک پیغمبر اسلام دے اہل بیت جنہوں کا اتنا شان اور اتنا مقام رب نے بنایا، سنو پھر عظمت آل نبی، سبحان اللہ، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت ازواج نبی بھول نہ جانا لوگو، عظمت معراج نبی بھول نہ جانا لوگو، عظمت اولاد نبی بھول نہ جانا لوگو، عظمت ازواج نبی بھول نہ جانا لوگو، عظمت ذات نبی بھول نہ جانا لوگو، عظمت صفات نبی بھول نہ جانا لوگو، عظمت عطات نبی بھول نہ جانا لوگو، عظمت نام نبی بھول نہ جانا لوگو، عظمت فرمان نبی بھول نہ جانا لوگو، عظمت خاندان نبی بھول نہ جانا لوگو، جنتی اصحاب سبھی بھول نہ جانا لوگو۔ جنہوں اللہ شان عطا کرے، مرتبہ مقام
اور عزت عطا فرمائے. عزت اللہ سونے دے اختیار دے اندر، مالک کائنات دے اختیار دے اندر. ساڈا رب بڑیاں عزتاں والا، سبحان اللہ. آپ بھی عزت والا، جنوں چاہے عزت عطا فرمائے. سنو قرآن پاک، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. ان بند کر دو، بڑا اثر انداز ہوندا ہے. کیمرے دو لگے نے، کوئی بندہ موبائل نہ چلائے. یہ موبائلاں نو چلانا تسی چلائی رکھو، تانوں نہیں میں کچھ کہنا، اس واسطے کہ موبائل جہاں نا یہ چلانا سیال وچ انج ہی ہے. میں مثال سیال دی دے رہا، جویں کسی نے باہر مچ بالیا ہوئے تے ایک بندہ اُراں تیلاں والی ڈبی جلا کے تے سیک لین ڈیا ہوئے. دو کیمرے لگے. دوستو میرے وال توجہ کرو. بزرگانوں کچھ نہیں کہنا چونکہ ذرا دور نے، اللہ پاک انہوں نے جزائے خیر دے. اے جیڑا موبائل ہے اینو تسی ایویں سمجھدے ہو اے تے انج بندے نو جام کردا ہے جویں عمران خان نے نواز شریف نو جام کر چھڑیا. دعا کرو اللہ ساڑے حکمرانہ تے رحم فرمائے، اللہ سانو بھی معاف کرے، ساڑے حکمرانہ نو بھی معاف کرے. میں تو انہوں مالک دی عزت دی گل سنا رہا. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. اللہ پاک نے فرمایا عزت اللہ واسطے، عزت اس دے رسول واسطے. پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور عزت مومنہ واسطے. مطلب کیا ہے؟ مالک کائنات فرما دے رہے میں عزت والا ہاں، جنوں چاہواں عزت دے ہاں، جنوں چاہواں جنی مرضی عزت دے ہاں. آپ بھی عزت والا ہاں، جنوں چاہواں جنی عزت دے ہاں. ساری کائنات تو ود کے میں اپنے رسول علیہ السلام نو عزت عطا فرمائی ہے. نمبر 3، پھر انہاں نو جہان تو وکری عزت دیتی ہے جنہ میرے رسول دی عزت کیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اگلا جڑا جملہ ہے نا وہ سننا، وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. اللہ کریم فرما دے رہے جڑا منافق ہے انہوں نہ میری عزت دا پتہ ہے، نہ میرے مصطفیٰ علیہ السلام دی عزت دا پتہ ہے، نہ مومنہ دی عزت دا پتہ ہے. رحمان تو ود کے کدا اعلان ہو سکتا ہے؟ میں سادہ لفظاں دے اندر علی چک والے ہو تو انہوں رب دی ذات پاک دا اعلان تے پیغام سنا دیا. رحمان فرمانا اے چاندے نے، اللہ فرماندے نے عزت والیاں دی عزت نو عزت والا ہی جاندا ہے. فرمایا مومن دی عزت نو مومن ہی جان. اور پھر ویکھو کیا بیت اللہ دیاں عظمتاں نے ہر بندہ چاہتا ہے، ہر بندہ چاہتا ہے میں بیت اللہ دی زیارت کراں، میں مکہ المکرمہ ویکھاں، میں مدینہ المنورہ ویکھاں، حرمین شریفین دی زیارت کراں. مگر نبی علیہ السلام دی ذات پاک نے ایک بات فرمائی، اے بیت اللہ تیرا شان بڑا ہے. نبی علیہ السلام دی ذات پاک نے بیت اللہ والے اشارہ کر کے فرمایا تیرا شان بڑا ہے، تیرا مقام بڑا ہے، تیری عزت بڑی ہے. بیت اللہ تینوں رب نے بڑیاں شرفاں عطا فرمائیاں نے، تیری بڑی شان ہے، پر تیرے نالوں بیت اللہ ایک مومن دا زیادہ مقام ہے. سبحان اللہ سبحان اللہ. میرے عزیزوں اور میرے بھائیوں میں گزارش کراں آؤ عزت انہاں دی کریے جنہاں نو عزت کائنات دے رب نے عزت جنہاں نو عطا فرمائی انہاں دی عزت کرنا ساڈا حق بندا ہے. سنو قرآن پاک، الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. فرمایا
जिन्हें मेरे मुस्तफा इस्लाम ते ईमान ले आंदा, मेरे सोने दी इज्जत की थी, मेरे मुस्तफा दा एहतराम कीता और उस कुरान ते ईमान ले आए, उस नूर ते ईमान ले आए जिहड़ा नूर मैं सोने ते नाज़िल फरमाया कुरान पाक। रब फरमांदे ने मैं उन्हां दे बारे ऐलान कर रहा, ये सारे कामयाब ने। मैं फिर तर्जमा तुहानू सुनावा। आका के असहाब सितारों की तरह है, इस्लाम है दरिया वो किनारों की तरह है। इस्लाम है, इस्लाम है, इस्लाम है दरिया वो किनारों की तरह है। अबू बकर उमर हैदर उस्मान देखिए, इस्लाम है मस्जिद वो मीनारों की तरह है। इस्लाम है, इस्लाम है मस्जिद वो मीनारों की तरह है। बात मेरी सुन लो और गौर कर लो, बात मेरी सुन लो और गौर कर लो। मदनी है कुरान वो सिपारों की तरह है। जिस तरह कुरान पाक 30 पारे वे, इन्हां 30 पारियां विचों कोई ऐत नहीं ना कोई बंदा कढ़ सकदा। सोने दी जमात विचों, उस जनती जमात विचों कोई बंदा खारिज किसी नूं नहीं कर सकदा। क्यों? जिवें कुरान मुसलमा कलाम है, बदरे मुनीर दी जमात मुसलमा जमात है। सुभान। सारी दुनिया दे सरदार अहमद मुजतबा मुहम्मद मुस्तफ़ा, सारे पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। इस वास्ते मैं जिस बात का तज़किरा करना चाहना, इज्जत अल्लाह सुबहानहू व तआला जिन्हों चाहन अता फरमान। सुनो जरा, साडा मालिक आप भी इज्जत वाला, आप भी इज्जत वाला, जिन्हों चाहे जिन्नी इज्जत अता फरमाए। सारी दुनिया अल्लाह पाक बनाई है, सांझी होर शरीक ना सानी काई है। मुर्गी दे विच अंडा ना रोशन दान उसदा, रोजी पिया पुचावे एक निगरान उसदा। डाई कीती फिट न रखिया सच्चाए, विचों निकले चूं चूं करदा बच्चा है। बिल्ला वेख के मां वल भजदा नसदा है, आ गया दुश्मन आ गया मां नू दसदा है। अली चक वाले सुनिया जे, सज्जन दुश्मन दी किन्ने गल समझाई है। सांझी होर शरीक ना सानी काई है। मेरे मालिक ने निके जे चूचे नू समझा छड़िया, ऐ तेरा दुश्मन है, ऐ तेरा सज्जन है। गल सुनो, आपस ही बैठे हैं, कोई बंदा गैर नहीं, सारे सोने का कलमा पढ़ने वाले सोने दे परवाने ने। गल सुनो, इन्नी साड़ी उम्र हो गई है, वो निके जे चूचे नू पता लग गया सज्जन दुश्मन का। वो साड़ी 54 54 55 55 75 75 साल दे हो गए हैं, सानू अजे इन्ना नहीं पता लगा साडे सोहने नबी दे सज्जन केड़े ने, साडे सोहने नबी दे दुश्मन केड़े, सानू अजे ये नहीं पता लग। खुदा दा वास्ता जी, अगे गल सुनो, ध्यान नाल सुनिया जे। हजरत मैं सदके जावा, गौर करना, अल्लाह पाक दियां कुदरतां वेखो। छोटा जिहा बच्चा, इनू सज्जन दुश्मन का पता लग गया। अगे मां ने पहले ही पर खोल ले, मेरे पुत्र नू खतरा लाहिक हो गया है। मुर्गी ने परां नू खोल लिया, उन्हें परां दे विच छुपा लिया। मां नू किन्ने दसिया आ तेरा पुत्र है, खतरा लाहिक हो गया है, इनू परां दे थल्ले छुपा लै। मैं सदके जावा, बच्चे दी मां नू पता लग गया, चूजे दी मां नू पता लग गया मेरे पुत्र नू खतरा लाहिक हो गया है। मां नू किन्ने दसिया है, पुत्र नू किन्ने दसिया है। दोस्तों, सानू अजे तक इन्नी पहचान भी नहीं हुई कि अम्मी ऐशा रज़ी अल्लाह ताला अन्हा मोमना दी माँ है। वो चूचे नू पता लग गया मेरी माँ है, और मोमना नू नहीं पता लगा साड़ी माँ दी अजमत की है। मेरे दोस्तों और बुजुर्गों, जिहड़ी बात तुहाडे गोश गुजार करना चाहना,
خدارا میری اپیل سننا رب دا قرآن النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. خالق کائنات نے فرمایا لوگو میرے مصطفیٰ علیہ السلام مومناں نو انہاں دیاں جاناں دے نالوں پیارے نے تے میرے سونے دیاں بیویاں مومناں دیاں روحانی ماواں نے. اللہ اکبر. مالک نے پہچان کرائی ہے سانو ساریاں رشتیاں دی. تے سنو پھر میں کیوں نہ کہاں پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بننا ہے رزق اوتھے پیا کھاندا بن سونا ہے کھڑکی گیٹ نہ کوئی رستہ جاندا ہے ہر روز پیا ساوے پتے کھاندا ہے نرم نرم اے کیڑا پتھر وچ وسدا ہے پتھر وچوں نکل کے گلاں دسدا ہے. میاں احتشام کیڑا کی آندا ہے اکو دی بس اوتھے پہنچ رسائیے سانجی ہور شریک نہ سانی کھائیے. نکا جیا کیڑا اللہ اکبر کبیرہ نکا جیا کیڑا میرے دوستوں دس رہا ہے کہ مینو پالن والا رب ذوالجلال ہے. دعا کرو اللہ سانو اپنی توحید دی سمجھ عطا فرمائے. اس واسطے میرے عزیزوں اور میرے بھائیوں آؤ مالک کائنات دی ذات پاک جنوں چاہے جنی عزت عطا فرمائے. ویکھو نا مالک دے فیصلے نے اللہ اکبر. تقسیمہ رحمان دیاں تقسیمہ رحمان دیاں غار دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنا غار دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گئے نے. نبی علیہ السلام دی ذات پاک نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے فرمایا اگر میرے بعد رب کسے نو نبی بناندا عمر نو نبی بناندا رضی اللہ تعالی عنہ. نال ہی فرمایا آپ نے فرمایا جنت دے اندر ہر بندے دا ایک یار ہوئے گا ایک رفیق ہوئے گا. میرا رفیق جنت دے اندر عثمان ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ. پر جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دیواری آئی میری سرکار بولے سید الانبیاء بولے امام الانبیاء بولے فرمایا لوگوں سن لو جیڑا میرے علی دی عزت کرے گا میں سمجھاں گا او میری عزت کر رہا ہے جیڑا میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دا احترام کر رہا ہے میں سمجھاں گا وہ محمد دا احترام کر رہا ہے. آکو صلی اللہ علیہ وآلہ وسلم. کڈا سونا لگدا ہے نام علی دا مل کے پیار نال کہو رضی اللہ تعالیٰ عنہ. کڈا سونا لگدا ہے کڈا پیارا لگدا ہے کڈا آلہ لگدا ہے کڈا نرالا لگدا ہے کڈا سچا لگدا ہے کڈا سچا لگدا ہے کڈا اچا لگدا ہے کنا پیارا لگدا ہے نام علی دا. ہر مومن پکا ہے غلام علی دا رضی اللہ تعالیٰ عنہ. تو عزت خالق کائنات مالک کائنات عطا فرماندے نے مالک دے اختیار دے اندر عزت. ایتھے بھی میں تو قرآن پاک سناواں سبحان اللہ. اللہ سبحانہ و تعالیٰ نے فرمایا قل اللہم مالک الملک. خالق کائنات دا فیصلہ قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. فرمایا سونیو اعلان فرما دیو میں اللہ جنہوں چاہاں عزت عطا کراں جنہوں چاہاں ذلت عطا کراں جدے کولوں
چاہاں حکومت کھو لواں جنوں چاہواں عطا کر دیاں میریاں مرضیاں چل دیاں میریاں مرضیاں میں عزت ذلت دا مالک ہاں میرے دوستو سنو رب دے قرآن دا فیصلہ اور اللہ پاک دی ذات تو صدقے جائیے نبی علیہ السلام دے بارے کی فرمایا اِنَّا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا اور اسی گلاں کرنے ہاں بیٹھے ہاں کرنیاں بھی چاہیے حضرت علی دا کتنا مقام رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا کتنا مقام پھر اسی گلاں کرنے ہاں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا کتنا مقام جنہ دا بچیاں دا اینا مقام امی دا کتنا ہوئے گا ابو دا کتنا شان ہوئے گا کہ میں صدقے جاواں اس امی تو جیڑی مصطفیٰ علیہ السلام دی امی سیدہ آمنہ سلام اللہ علیہا انہاں دا کیا مقام میرے دوستو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک ساڈا نبی سانو جان نالوں پیارا تے جنوں سارا جگ جان دا ساڈا سونے بینا پل نہیں گزارا تے سونا ساڈا رب جان دا سونے دیاں صفت میں رج رج کرانگا نالے سونے نبی تے درود پاک پڑھانگا پڑھو درود گونجے علی چک سارا تے جنوں سارا جگ جاندا تے سونا ساڈا رب جاندا میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے عزیزوں میرے بھائیوں میرے پاک پیغمبر علیہ السلام سونا نام کہنے والے نے کیا بات کی تھی سونا نام محمد پیارا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم سونا نام محمد پیارا ہے اس نا دیاں ریساں کون کرے جتھے ذکر حضور جتھے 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 ذکر حضور دا ہندا ہے اس تھاں دیاں ریساں کون کرے دنیا تے جنیاں ماواں نے میاں عرفان صاحب میرے وال دھیان کرنا دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے میں صدقے جاؤں دنیا تے ڈار صاحب توجہ دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے جن جنیا جنیا جن جنیا جن جنیا کملی والے نو اس ماں دیاں ریساں کون کرے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ویسے میں نا جلسے مکہ مدینہ جدہ ریاض اتھے بھی کر کے آیا پاکستان بھی بول رہے ہیں جی میں میرے بابا جی داد دے رہے ہیں سبحان اللہ ٹھاٹا جو وکھ رہی یہ بھی علی چک نو شرف حاصل ہے حضرات تو جڑی میں بات تواڈے گوش گزار کرنا چاہنا توجہ فرما اے اللہ دیاں تقسیماں ہوندیاں نے عباس بندے نا واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ یہ ساڑی واہ جی واہ بھی نا یہ ماشاءاللہ ہی ہے کیونکہ پنجابی جو ہے اسی تے سبحان اللہ بلے بلے ہاں جی بلے بلے یہ بھی ساڑی سبحان اللہ ماشاءاللہ بلے بلے کہ کئی بندے سبحان اللہ کہہ دیں کئی واہ کہہ دیں کئی اللہ جاندہ کھچ کے واہ میں کمال ہو گئے اس واسطے توجہ فرمایا جائے پروانے ہو میں تو انہوں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی گل سنانا چاہنا سنیا جے عزت نبی علیہ السلام نو رب نے کنی عزت عطا فرمائی نبی علیہ السلام نے فرمایا انا اکرم الاولین والآخرین میری سرکار فرما دینے رب نے میرے تو پہلا جتنے لوگ پیدا فرمائے اور میرے تو بعد اللہ کریم جتنے لوگاں نو پیدا فرمان گے رب نے مینوں ساریاں تو
تو ود کے عزت والا بنایا ہے. میرے تو ود کے اللہ نے کسی نو عزت نہیں عطا کی تھی. دیکھو آخری نبی بنایا, پاک پیغمبر علیہ السلام نو بنایا. بسم اللہ الرحمن الرحیم. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. میرے مصطفیٰ علیہ السلام نو رب نے اتنا شان اتنا مرتبہ عطا فرمایا. سبحان اللہ. میرے دوستو پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے آخری پیغمبر تے آخری رسول بنایا. جبریل امین آئے نبی علیہ السلام دے کول آئے, سواری لے کے آئے, براق تے سوار کرن لگے نبی علیہ السلام نو. عزت دیکھو, آسمان والا فرما رہے ہیں سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. میرے مصطفیٰ علیہ السلام رب نے انہی شانہ عطا کی تھیاں. میں پھر تانوں ترجمہ سنا دیاں. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے. پاک پیغمبر علیہ السلام دی گل کر رہے ہیں پروانیوں. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے. زہرا کا وہ بابا ہے, حسنین کا نانا ہے. صلی اللہ علیہ وآلہ وسلم. تو میرے دوستو بزرگو حسنین دے نانے نال سنو قرآن پاک. پھر تو انہوں ترجمہ سناوا. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہرب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. سہرب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں. مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں. جو دائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے. سونے دیاں مکی دیاں مدنی دیاں سونے دیاں مٹھڑے دیاں پیارے دیاں آلہ دیاں. میرے دوستو مصطفیٰ ساری کائنات تو میرا اللہ دیاں زلفاں دی کی صفت بیان کراں. خود رب سچے لوگو جدیاں قسماں چاہیاں نے. آپ پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ. اللہ کریم نے اتنا شان عطا فرمایا. پھر بھی نبی علیہ السلام فرما رہے نے مینو اللہ قیامت نو ساری آدم علیہ السلام دی اولاد دا سردار بنائے گا. لیکن میں اس بات تے فخر نہیں کر. آپ اللہ دے فضل دی گل کر, فخر نہیں. اور سانو مولویاں تھوڑا جا تعارف ہو جائے نا ساڈا, اسا کارڈ چھپا کے جیب ہی پائے نے. میں جناب کوئی ٹرلو مرلو پھرلو مولوی نہیں, میں بڑا مشہور مولوی ہاں. وہ میں کہا تم میاں جی دے ہوٹل دی دال نالوں بھی زیادہ مشہور ہے, مر جائیں کی تسا مولوی ہو جیباں کارڈ پائی پھرتے ہو. مالک دا شکریہ ادا کرو, مالک دا شکریہ ادا کرو. جس مولوی تو لوگ متنفر ہو جان او دے نالوں میاں دے ہوٹل دی دال نہیں ودیا جڑا کھاندے تے سارے نے. ہر بندہ پسند کرتا ہے. جہدے تو لوگ متنفر ہو جان جڑا کہے انا ولا غیری انا ولا غیری انا ولا غیری. اوے اسی تے اس سونے دے مرید ہاں, اس سونے دے تابعدار ہاں جنوں اللہ کائنات دا سردار بنائے. تے پھر بھی فرمان میں قیامت نو بھی سردار ہوواں گا, لیکن میں فخر نہیں کردا, میں مالک دے فضل دی گل کر رہا ہوں. سبحان اللہ.
اللہ سبحانہ و تعالی پاک پیغمبر علیہ السلام دے بارے فرما رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اور نبی علیہ السلام نے فرمایا میں قیامت نوں اللہ دے دربار دے اندر سجدے پہ جاؤں گا، معاشر دے میدان دے اندر میں بڑا لمبا سجدہ کرانگا، بڑا لمبا۔ تے اللہ کریم فرمان کے نبی علیہ السلام فرما رہے ہیں، اللہ کریم فرمان کے ارفع راسک، اپنا سر مبارک اٹھاؤ، سل توتا، سوال کرو میں عطا کرانگا، وشفع تشفع، سفارش کرو میں قبول کرانگا۔ میں صدقے جاواں ساری امت نبی علیہ السلام کو جائے گی، سونیوں اج اللہ پاک بڑے غصے چ نے، چل کے ساڈی سفارش کرو، میں انہاں کڑیاں تو صدقے، اس ٹائم تو صدقے، اس وقت تو قربان، ساری مخلوق اور اس ٹائم تو قربان میرے دوستوں ساری مخلوق جائے گی نبی علیہ السلام کو، سونیوں ساڈی سفارش کرو۔ گل سننے والی جے پاک پیغمبر علیہ السلام فرمان گے چلو میں چلنا ہوں۔ ہائے ہائے، زندگی وچ بھی کسی نے جواب نہیں دیتا، کوئی مقروض آ گیا جواب نہیں دیتا، کوئی مجبور آ گیا جواب نہیں دیتا، کوئی دکھی آ گیا جواب نہیں دیتا، تو جدو سارے گھبرائے ہون گے اس دن بھی چلو میں چلنا ہوں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے بارے کہنے والے نے پھر کیسی پیاری بات کی تھی ہے، رب نے کرم دی، جدو سونے نے ہاں کر دی تھی نا علی چک والے ہو سنیا جے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدو ہاں کرنی ہے۔ پاک پیغمبر علیہ السلام میرے دوستوں جدو فرمان کے میں چلنا وا، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدو ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے۔ سجدے وچوں سار چک لے سوہنا، تو جو فرمایا جی محمدی مسجد جان والے ہو پروانے ہو، سجدے وچوں سار چک لے سوہنا، سجدے وچوں سار چک لے مٹھڑا، سجدے وچوں سار چک لے پیارا، اساں کوئی تینوں نہ کرنی۔ مر گئے ہو سبحان اللہ نہیں آندے، ایک باری پھر آکھو اساں کوئی تینوں نہ کرنی، سبحان اللہ، اساں کوئی تینوں نہ کرنی۔ تو نبی علیہ السلام کی عرض کرنگے رب اگے، امت میری بخشو ساری، دوجی گل میں تاں کرنی، امت میری بخشو ساری۔ تے امت اوتری کرکٹ کھیڑ دی پھر دیئے، نہ فجر دا پتہ، نہ زور دا، نہ عصر دا، نہ مغرب دا، نہ عشاء دا، جے آکھیے داڑھی رکھو مولوی جی ویاہ ہو لین دیو پھر رکھاں گا، وہ سمجھدا مولوی رنڈے ہی لگے پھر دینے۔ تو جو فرمانا ذرا، امت میری بخشو ساری، اگلی گل میں تاں کرنی ہے۔ تے گل سنو پروانے ہو تڑپ جو گل تے غور کرے آئے رب العالمین خوش ہو کے فرمان گے، جس نے غلامی کیتی تیری، سونیا جس نے عزت کیتی تیری، جنت میں او دے نہ کرنی، جنت میں او دے نہ کرنی ہے۔ میں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک تو صدقے جاواں، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی عزت قیامت نو بھی ویکھ لو۔ آپ نے فرمایا حمد دا چنڈا میرے ہاتھ وچ ہوئے گا، آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی میرے چنڈے دے تھلے، میرے پیر دی معاشر دے میدان بھی بلے بلے۔
جنہوں رب عزت عطا کرے، جنہوں رب شان عطا فرمائے، جنہوں رب مرتبہ عطا فرمائے۔ آؤ میرے دوستوں، میں اس جگہ تے ایک اور بات تواڈے گوش گزار کرنا۔ عزت دی گل آئی ہے، عزت دی گل سنیا ذرا۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دی پیاری بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اجے نبوت دا اعلان نہیں کیتا، آپ پیدا ہون تو پہلے ہی آخری نبی سن، لیکن اعلان 40 سال تو بعد کیتا ہے۔ کہن والے نے بڑی پیاری بات کی تھی، بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ فرماندے نے میم میم محمد دا میم او نہیں تے جنوں جان دے نے عام میم لوکی تے میم محبت دا بیج یارو سمجھن پیچ علیم فہیم لوکی ایسے میم نے مولیا جگ سارا تے روم چین تک کرن تعظیم لوکی سمسام اس میم دا میں مٹھا ایویں ظاہر وچ کہن حکیم لوکی۔ اور فرمانے نے ہے حسن جد چلیا جاوندا نہیں پھر بدر منیر نہ آکھاں تے کی آکھاں تبلیغ وچ اس بشیر تائیں میں نذیر نہ آکھاں تے کی آکھاں کمبل پہن غریباں دے وچ بیندا پھر فقیر نہ آکھاں تے کی آکھاں سمسام جد دس دے حق دارا پھر سچا پیر نہ آکھاں تے کی آکھاں۔ کاف کن دیاں جیڑی میں بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ دی گل حدیث پاک دا ترجمہ سنان لگا سا۔ کاف کن دیاں منزلاں پہلیاں سن، کاف کن دیاں منزلاں پہلیاں سن تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ میرے مصطفیٰ صلی اللہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے دوستو اتنا شان مرتبہ مقام لے کے آئے میں صدقے جاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے لفظ سننا مولانا ہی تھے آنا دا کلونا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم اے انج ہاتھ رکھیا ساری تاریخ پڑھ لو ساری حدیث پڑھ لو ساری تاریخ پڑھ لو ساری حدیث پڑھ لو اس طرح دا انداز سوا حضرت خدیجہ تو ہور کسے نو نصیب نہیں ہوئے۔ ہاتھ رکھ کے نا نبی علیہ السلام دے دونوں موڈیاں دے اتے اپنا بازو رکھ کے بڑی محبت نال الفاظ کی عرض کر دیاں نے مکے وچ باتاں ہو رہی نے سونےوں کہ بڑا حسین ہوئے گا نبی اللہ کا سونا بڑا ہوئے گا دیانتدار بڑا ہوئے گا وفادار بڑا ہوئے گا حیادار بڑا ہوئے گا اور بڑا وفادار ہوئے گا سچ بولے گا غریباں دا ہمدرد ہوئے گا اور اللہ نال پیار کرے گا انصاف کرے گا اور بہت زیادہ خوبیاں دا مالک ہوئے گا اور ساری دنیا تو وکھرا ہوئے گا اور آخری ہوئے گا اور صفات انہوں اللہ بڑیاں عطا کرے گا او دے جیسا اور کوئی نہیں ہوئے گا۔ مکے دے اندر گلاں ہو رہی نے سونے ہوں تے آپ اتے باہر آ کے نا موڈے نبی علیہ السلام دے دونوں کندھیاں تے مینوں تے تسی لگ دے ہو ہائے ہائے مینوں تے تسی لگ دے ہو مینوں تے تسی لگ دے ہو تے نال لفظ کی نے اگر تانوں اللہ کریم نے نبوت عطا فرمائی جدوں تساں اعلان فرما دیتا اگر مینوں اللہ نے وقت وکھایا تے او دی مہربانی تے جے میں ادوں زندہ نہ ہوئی مینوں یاد ضرور کریا جی۔ ہائے ہائے یہ وفاواں میرے دوستوں اور عزیزوں یہ وفاواں بھی اللہ کریم نے دنیا تے انوکھیاں بنائیاں
میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، میرے حبیب علیہ السلام نو رب نے شان مرتبہ مقام اتنا عطا فرمایا، اور پہلی وحی جس وقت آئی پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے، حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نو آ کے عرض کر دینے، آپ فرمانے نے زملونی میرے تے چادر دیو، دسرونی میرے تے چادر دیو، میرے تے کمبل دیو، مینو اپنی جان دا خطرہ ہے۔ حضرت خدیجہ دے الفاظ کہو رضی اللہ تعالی عنہا۔ میں تے ایک گل اور کراں، جس دی بیٹی دا اتنا مقام ہے، ہائے ہائے، جس دی بیٹی دا اتنا مقام ہے، جیڑی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن مبارک وچوں پیدا ہوئی، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، جس دی بیٹی جنت دیاں عورتاں دی سردار ہے، اس ماں دا کتنا مقام ہے۔ مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، بنت رسول پارسا طیبہ تے طاہرہ، ہے جنت دیاں سب عورتاں دی سردار فاطمہ، بنت رسول پارسا طیبات طاہرہ، ہے جنت دیاں سب عورتاں دی سردار فاطمہ۔ فاطمہ جدوں بھی آمدی کھڑے ہوندے حضور، اس نو تعظیم کہہ دیواں یا پیار فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پرورش پائی، جدی گود وچ حسن و حسین نے، ہے جنت دیاں سب عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ میں صدقے جاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا بھی ایک فرمان تو انہوں سناواں، تو ایدی صاحب اور مینوں پھڑا دیو، میں تو انہوں پاک پیغمبر علیہ السلام دا ایک فرمان بھی سناواں۔ صحابہ پتہ کی آندے سن، سونیو تواڈے تو میرا ماں باپ قربان، کہو سبحان اللہ۔ اکثر صحابہ فرمان عرض کر دے سن، سونیو تواڈے تو میرا ماں باپ قربان، تواڈے تو میرا ماں باپ قربان، تواڈے تو میرا ماں باپ قربان۔ جدوں بھی صحابہ کوئی گل کر دے رضوان اللہ علیہم اجمعین، نال ہی عرض کر دے سونیو تواڈے تو میرا ماں باپ قربان۔ میرے پاک نبی علیہ السلام اپنی پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بارے فرما رہے نے، فاطمہ تیرے تو میری امی بھی قربان تے میرا ابو بھی قربان۔ کیا شان تے کیا مرتبہ، کیا مقام، جنہوں اللہ عزت عطا فرمائے، جنہوں کائنات دا رب شان عطا فرمائے۔ حضرت یوسف علیہ السلام پراواں نے کھوئے چھوڑ دیتا، اللہ سبحانہ و تعالیٰ نے کھوئی چو باہر کڑھایا، تو جو فرمایا ذرا رب کے کھوئے چوی، رب کے بچپن وچ بھی اللہ دے نبی اللہ نال گلاں، سبحان اللہ۔ اور مالک نال کدی پیار پاؤ تے صحیح، اللہ سوہنا کرم بے مثال کر دے، کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے۔ اچھا کئی بندے منگ دے بھی پائی، حبیب الرحمان صاحب دعا کرو بھائی سارے مل کے، حبیب الرحمان صاحب مولانا عبد الواحد صاحب دے بیٹے، دعا کرو حبیب الرحمان صاحب دی امی نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے، مولانا عبد الواحد صاحب دی اہلیہ نو اللہ جنت الفردوس عطا فرمائے۔ میرے دوستو کدی دعاواں کر کے تے ویکھو، دعاواں کئی بندے او جی مولوی صاحب میں سویرے درس سنیا ہے، ایک مولانا صاحب نے روزیاں دے وچ درس دیتا بھی جیڑی روزہ کھولن لگیا دعا کیتی جائے اللہ رد نہیں کر دے، قبول فرما دے۔ پہلا روزہ رکھ کے ہی نا کھولن دے ٹائم کہندا کل یا اللہ عید کر دے، انہاں کہا مر جائیں تو آخر جی مینوں سویرے مولوی صاحب نے دسے۔ وہ کوئی ٹائم بھی ہوں، کوئی دعاواں دا بھی تے حساب لایا کرو، جیڑی دعا کرن والی ہے مر جو دعاواں کریا کرو۔ سنو اللہ سوہنا کرم بے مثال کر دے۔ میاں عرفان صاحب ساڈی قوم کالی بڑی ہے، کالی بڑی قسمیں، بڑی کالی قوم، سچا واقعہ۔
फैसल आबाद के इलाके हाजी राशिद अली मेरा एक यार है, उन्हें गल सुनाई। बंदा एक इतकाफ बह गया, वो बीवी का नाम सी मजीदा। मजीदा ने पहले दिन भी बताऊँ कल्ले पका के, दूजे दिन भी बताऊँ कल्ले, तीसरे दिन स्पीकर पहले ही पिया कवे बांग तो बाद कहना खलो जा मैं गल करनी। कहना मजीदा 2 बारी बताऊँ आ गए ने, जो कल आए तो मैं घर आ रहा, मैं रहा यहो जे इतकाफ तो। बल्ले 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 बहादरो, बड़े तुसी साबर। वो मालक को मंग के तो वेखो, अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। आवाज नहीं आई? कोई मंगे या ना होना आई मारे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। अल्लाह बाबा जी की जिंदगी बरकत फरमा। गल सुनने वाले दिन चढ़दे तारे जिवें छुप जाते ने, दिन चढ़दे तारे जिवें छुप जाते ने, ओदी जिंदगी चों गम सारे मुक जाते ने। जेड़ा सोने अल्लाह तो सवाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। ओनू घेरा फकीरी नहीं पा सकती, ओनू घेरा फकीरी नहीं पा सकती। कदी गुरबत ओदे नेड़े नहीं आ सकती, कदी गुरबत ओदे नेड़े नहीं आ सकती। जेड़ा सोने अल्लाह ते एतमाद कर दे, कोई मंगे या ना मंगे शाद बाद कर दे। मैं सदके जावा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ाते गिरामी सारी कायनात तो वध के रब ने इज्जत अता फरमाई। हज़रत यूसुफ अलैहिस्सलाम खूह चो कट कढ़ा के रब ने अजीज़ मिस्र ने खरीद लिया। अजीज़ मिस्र घर लै गया खरीद के, ते कहंदा की है अपनी बीवी नू कह रहा अकरमी मसवा, अकरमी आ जिहड़ा मैं बच्चा लियांदा है मैं तेनू आर्डर कर रहा वां, एदी इज्जत करी। खूहां विचों कढ़ा के बादशाहां दे घर पहुंचाण वालिया, परदेसियां दियां इज्जतां कराण वालिया, तेरियां तकसीमां तो सदके मालका, तेरिया तकसीमां तो सदके खालका, तेरिया तकसीमां तो अगे इथों लंघना मियाँ जी के होटल को तो कहना जांदे जांदे जनाब मियाँ अरफान नू मिल चलीए, एहतशाम नू मिल चलीए, चलो दाल दा टुच ला चलीए, अगे खाण वास्ते आउंदे सां, तेरी तकसीम तो सदके जावां हुण कुरान सुनाण लई आउंदे मुहम्मदी मस्जिद बनवा दी थी ते मेरे आ जिहड़े लफज ने ना मैं तुहाडे मान तरान ते दरखास्त दे बैठा जे, ये हुण 4 कनाल दी बनवा दे आ जे अरे बनेगी इंशाल्लाह। मेरी गल याद रखे, मेरी जिंदगी च रब सोना बनवाएगा, 4 कनाल च मरकज होएगा, अल्लाह दी रहमत नाल इलाका सारा जमा होया करेगा। इत्थे ओ हस्तियां आउणगियां जेड़ियां कदी जिले गुजरात विच तुसां वेखियां ही नहीं। इत्थे अल्लाह ओहो जियां शख्सियात नू ले आएगा जिन्हां नू वेख के ते ईमान ताज़ा हो जाएगा। अल्लाह मजीद रौनक ला दे। मेरे दोस्तों मेरे अजीज़ों, हज़रत यूसुफ अलैहिस्सलाम आखिरी गल तवज्जो फरमाए। अजीज़ मिस्र कह रहा इसकी इज्जत करी, एदा एहतराम करी। फिर मैंने इत्थे एक गल याद आ गई, अपना शेर याद आ गया। मौलाना मुनाज़िर इस्लाम मौलाना मुहम्मद असगर तौहीदी साहब एक रब ने मेरे को शेर बनवाया, तो मैं सुना दिया। राव कुरान ना पईए भावें पेंडा दूर होवे, बेदीन औरत नाल शादी ना करिए भावें हुसन च मिसले हूर होवे, मापियां नू कदी बुरा ना कहिए भावें उन्हां दा कसूर होवे, ओनू कदी यार ना बनाइए जिदे वे फखर तकबर गुरूर होवे, गैरत दा कदी दामन ना छड़िए, बंदा भावें जिन्ना भी मजबूर होवे, ओदे तो वड्डा दौलतमंद कोई नहीं जिदे कोल मुहब्बत हुजूर होवे, ओदे तो वध के दौलतमंद कोई नहीं जिदे कोल मुहब्बत हुजूर होवे। गलत गल कदी ना मनो भावें कहण वाला मौलवी मंजूर होवे, ते गल ओदी बनदी है मंजूर जिदे ते राजी रब गफूर होवे। मेरे मालका
میں تیری ذات تو صدقے دا عزیز بزرگ کہندا دی عزت کری اکرمی مسوا آخری گل پھر کراں تے تواڈے کول اجازت چاہواں والا تیرے کم اولے تو مراد انوکھے نرالے عجب کاراگری تیری ہے ساری مجھاں دے تھڑاں وچوں نہراں نے جاری کھرا چٹا دودھ جہانوں اولا واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے تو کلا واہ اللہ تیرے کم اولے تیری ہر تھاں بلے بلے واہ اللہ تیرے کم اولے تیری تقسیم تو صدقے جاواں ساڈے لئی ممبر نال مسلے واہ اللہ تیرے کم اولے اپنے بارے تو انہوں دساں اسی کنی کو میرے دوستو رب دیاں رحمتاں نے وہ کرنا اپنے پلے کی ہے منظور نو تو منظور چکیتا جیڑا کھیڑدا سی کھتو ٹلے واہ اللہ صدقے جاواں ہاکیاں پھڑ کے تے گینداں نو مارن والےاں نو قرآن پھڑا چھڑے سبحان اللہ اور کٹیاں وچھیاں نو گالاں کڈھن والےاں نو نبی علیہ السلام دا فرمان تے شان بیان کرن تے لا چھڑی تیریاں تقسیماں تو میں صدقے دا مالکہ تو کتنا مہربان ہے آخری گل سن لو آخری گل اللہ جی نو عزت دے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو اللہ پاک نے عزت عطا فرمائی تے سونے دی شان دے اندر ماں دی دعا دا بھی بڑا ہاتھ ہے اب واہ مقام تے نبی علیہ السلام دی امی جان دنیا تو رخصت ہو رہی ہیں تے 6 سال دی عمر ہے نبی علیہ السلام دی ذات پاک دی امی جان دے کول بیٹھے نے امی جان دی بات دا ترجمہ کرنے والے کیتا ہے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی سر منہ چومیا سینے لایا وقت نزاد مائی ویکھنا سا نصیب نہ ہویا بخت بلند ستارہ ویکھ نہ گیا پیاری صورت تیرا باپ پیارا میرے بیٹے رب نے تینو شان بڑا دینا ہے پر تیرے ابو نو بھی تیرا یہ چہرہ ویکھنا نصیب نہیں ہویا مینو تیرا شان ویکھن دا ٹائم نہیں ملیا مالک نے تینو شان بڑا دینا ہے ماں دی دعا سی میں پھر آخر تے ایک دوست نے کہا کہ تساں کل جڑے شیر کراچی پڑھے نے دیکھو رب دیاں رحمتاں کہ کل کراچیوں واپس آیا سیدھا میں 4 بجے لاہور ایئرپورٹ تو حافظ آباد دے کول کوٹ سجانا اوتھے تقریر کر کے اج جمعہ تہاڈی خدمت دے اندر الحمدللہ تے میں ایک گل آخر تے کراں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں میاں برادران نو بھی اپنے ماپیاں دی دعا ہے دعا کرو اللہ پاک انہاں دے امی جان ابو جان نو جنت عطا کرے اللہ جنہ جنہ دے ماں باپ فوت ہو گئے میرے مالکہ انہاں دے ماں باپ نو جنت دے دے میرے دوستو جب تک سونا لال گھر نہیں آمدہ رہندیاں بوئے ول نگاواں ماں دیاں بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبراوندی کنیاں اچھیاں نے وفاواں ماں دیاں کنیاں اچھیاں نے فضاواں ماں دیاں سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماں دیاں رو پے خود خاتم الانبیاء یاد آیا جد وفاواں ماں دیاں پوچھ لیا کہ منظور گناہگار یتیم نو
جگ تو ود قیمتی نے ساواں ماں دیاں من کان یرید العزہ فللہ العزت جمیعا وآخر دعوانا